نحمده ونصلي على رسوله الكريم صلاة على النبي مع أصحابه أجمعين لفظ معراج
عمل ہی استعمال کیتا جاتا ہے اور زبان زدے خاص و عام ہی، اور اس لفظ کی امتیازی نسبت ہے اللہ دے پاک رسول مقبول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی طرف آخیا جاتا ہے معراج رسول یا معراج النبی. اگرچہ یہ معاملہ بڑا حیران کن ہے کہ اللہ نے اپنے رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو جس انداز نال ترقی نصیب فرمائی ہے اور جو معراج اللہ نے پاک رسول نو نصیب ہویا ہے اُدھے نال دی ترقی اور معراج نہ کہنو نصیب ہویا ہے پہلے تے نہ آج ہوتا پہ ہے تے نہ قیامت تک ہونا ہے تے نہ بعد القیامت کسے نو نصیب ہونا ہے پر افراد امت نو یہ سوچنا چاہیے کہ معراج اور ترقی دی اصل شرط اور پابندی کیا ہے جس مرحلے جو گزرتا ہے انسان تے معراج عطا ہوتا ہے جڑا سفر طے کرتا ہے انسان اور پھر اس نو ترقی اور معراج نصیب ہوتا ہے. اگر یہ سوچنا چاہے کوئی انسان تو اللہ پاک دی طرفوں شریعت دے اندر یہ جواب آتا ہے کہ معراج تو پہلے اپنے آپ نو مصائب اور تکلیف واسطے پیش کرنا ہوتا ہے. جتنی مصیبتاں زیادہ ہو گئی ہیں اس قدر ترقی اور معراج بھی امتیازی اور دنیا تو وکھرا ہوتا ہے. اللہ نے پاک رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے اللہ دے دین واسطے اسلام واسطے شریعت واسطے مذہب واسطے تکالیف دنیا تو زیادہ برداشت کی دیا لیا تو اللہ نے ترقی اور معراج بھی دنیا کو وکھرا نصیب فرمایا ہے. طائف دے اندر پتھر لگے قوم نے تکلیفاں دیتیاں پیشانی مقدس لہو لہان ہوئی ہے. اللہ نے پاک رسول طائف وچوں واپس آندے نے اسے غم دی حالت دے اندر ام ہانی دے گھر سنتن تے نظر آ گئی ہے اللہ دے پاک رسول نو تے اتھوں اللہ نے معراج کرنا اللہ دے پاک رسول دا تے معراج اس طریقے نال ہویا لیکن امت نو اللہ دے رسول نے حکم دیتا ہے الصلاۃ معراج المومن. مومن دا معراج اگر ہے تو وہ نماز ہے. اللہ ہو اللہ تے نماز دے اندر ابتدائی جڑی سورت بندہ تلاوت کرتا ہے اس دے اندر یہ آیت پڑھتا ہے کہ ایاک نعبد و ایاک نستعین. اللہ میں عبادت کرتا رہا اور کرتا رہ سا تے کرتا پیا تے ہی کہ اللہ دی ہور کہنی عبادت نہ کرے دا ریا تے نہ کڑھی کرنی وَإِيَّاكَ نَسْتَعِينُ تے اگر مینو دنیا وچ کوئی ضرورت پیش آ گئی تو وہ ضرورت میں منگنی ہے تے تیرے کولو منگنی ہے ہور کہن کول نہیں منگنی. نماز جو بندے دا معراج ہے انج تو نہیں کہ ساری زندگی نماز پڑھی رکھے بندہ تو نماز پڑھے ہوئے جملے اور سر
تیرے کو علم تے پتہ ہی نہ ہوئے تے خود پڑھی ہوئی نماز دے خلاف ودا کرے نہ ہوئے تے تو ساسا آکھنا شروع کر دوں کہ اے نماز دی معراج ہے نماز معراج بھی ہے تے نماز مسلمان آدمی اللہ ہو اللہ مسلمان دی ترقی دا نفرت دا بلندی دا عزت دا وقار دا اے سبب ہے اگر جے نماز لیکن تاں پڑھدی ہے کہ نماز پڑھدا انسان تے سمجھدا ہے کہ میں اپنے اللہ نال کے وعدہ کیتا ہے اللہ دے سامنے کے اقرار کیتا ہے اس نوں سمجھ کے اگر نماز پڑھدا ہے تے ترقی بھی ہوندی ہے مقام بھی ملدا ہے تے معراج بھی ہوندا ہے لیکن انہاں نمازیاں وچوں کچھ نمازیاں دے متعلق اللہ نے یہ بھی فرمایا ہے کہ ویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون تباہی تے بربادی ہے انہاں نمازیاں واسطے جڑے نماز پڑھتے تے ہیں پر پڑھی ہوئی نماز دا سڑے کول انہاں کو علم پتہ کوئی نہیں اللہ نماز سمجھنے دی توفیق نصیب فرمائے تے پچھلے مضمون نال جوڑو اسے معراج دے معاملے نوں ایاک نعبد و ایاک نستعین اے دسیندا ہے کہ کوئی نعمت اگر ضرورت پہ گئی ہے او نعمت منگنی ہے تے کہیں دے کولوں منگو اللہ اکبر یہ گل جلدی پئی ہے اللہ اللہ دیسو کوئی عبادت اللہ نوں منگ سو کوئی ضرورت اللہ کو اے اقرار کیتا ہی نے نماز وچ ایا کا بولو ایا کا نعبد نعبد اے اصل لفظ ہے نعبد کا و نستعین کا اس دے اندر تبدیلی کی دی گئی ہے ایا کا نعبد و ایا کا نستعین تے عربی دے اندر یہ قانون ہے کہ تقدیم ما حق ہو تاخیر یفید الحسر جڑے لفظ دا جا ٹھکانہ تے مقام ہوئے بعد وچوں اس نو اگر پہلے ذکر کر دیتا ونجے تا مانا حسر والا پیدا ہوتا ہے ایا کا نعبد دے ذریعے اقرار کرے دا بندہ کہ تیری ہی عبادت کرے دے ہاں تے کرے دے راہ اور کہندی نہیں اور کہندی عبادت نہ کرے سو تے ایا کا نستعین ضرورت مند جو ہے آخر انسان ہے ساہ ساڈی ضرورت ہے صحت ساڈی ضرورت ہے وجود ساڈی ضرورت ہے دھیاں پتر ضرورت ہے نگلہ اناج ضرورت ہے پانی بادل تے بارشاں ہواں تے موسم ضرورت ہے یہ ضرورت اگر منگ سوں منگ دے ہیں بھی تیرے کولوں تے منگ دے راہ سوئی تیرے کولوں ہور کہے کو نہیں ایو سبا کی دے کچھ جمعہ تو یہ مضمون پہ چلتا کہ مومن وہ ہوتا ہے جڑا نعمت منگے بھی اللہ کو لو تے آئی ہوئی نعمت مننے بھی اللہ دی لو تے لوگ کی کریں دے اولاد اگر پتر اللہ چاہ دیتا ہے تاکہ نا پہ رکھے دل پیرے دیتا کہ نا ہوتا ہے نا جی ہاں ٹھیک اگر مل گئی ہے بیٹی جم پی ہے دیوان والا کون ہے بولو بولو عطا کرنے والا کون دیوان والا کون دھیاں دیوے تا اختیار کہیں گے پوتر دیوے تا اختیار کہیں گے اللہ فرماتا ہے یہ بولے میں یہ شاہو اناسن و یہ بولے میں یہ شاہو سکور جس رو چاہتے ہیں تا دھیاں دے دے ہیں جس رو چاہتے ہیں پتر دے دے ہیں او یو سب کے جو سکران و اناسن جس متعلق چاہتے ہیں دھیاں کے پتر کن رلا کے تا دے دے ہیں و یہ جالو میں یہ شاہو عقیبات جس دے بارے اللہ چاہے تا کچھ ہی نہیں دیتا اس دے دربار جو کہتا زور چلتا دیوڑا کون مومن تتا پڑے ہا جو اتنی عادت ہوئے ہا کہ نعمت منگے بھی ہا اللہ کو نور دے مننے بھی ہا اللہ دیتا دیتا کہ میں اگا وہ واقعہ چھوڑے آئی نا یوسف علیہ السلام تھا یاد ہی نہیں درمیان جدر سیدی کا آئے شادی کا اللہ آگئی رہی پچھلے جمعہ دل مبارک دی گفتگو جو اور مکمل کیتا سید جڑی ابتدا کیتی ہے جس واقعہ دی وہ رہ گیا مضمون یہ پہ چلتا کہ مومن ہوندا او ہوئے جس نو ضرورت آئی ہے کہ نعمت دی تو وہ نعمت منگے تا اللہ کو منگے کہے
پیدا ہوئی تو پیر امیر تھی، یہ خیر اللہ کی طرف نسبت و ساری زندگی بندہ نماز پڑھتا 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 مر مجھے تو قبر ٹر مجھے اس نماز کا اس کو کوئی فائدہ نہیں، جڑی نماز اس کو اللہ سے امید نہیں دی واسطہ اللہ ہو اللہ جو نعمت دیوانا تو جو اللہ پاک ہے تو ویکھو قرآن پاک ہے اللہ کریم فرماتا ہے وحینا الیہ لتنبئنہم مشورہ کیتا گیا بھیرا رل کے یوسف نو خوہ دے اندر خوہ دے اندر سٹے اچا اللہ ہو اللہ ایک دوسرے دعا کر اقتلوا یوسف اقتلوا
اللہ کی توحید کے متعلق کوئی اگر طعنے دیتا ہے، کوئی گلا کرتا ہے، کہتے رسم و رواج تے وہ تو اے آتا ہے کہ ولی دا منکر ہے، نبی دا منکر ہے، شریعت نہیں منیدا، بدنام کرتا ہے، ساندے آؤ ساندے آؤ، روح دی تکلیفاں بھی سہ بنجو، جسم دی تکلیفاں بھی سہ بنجو، بعد اس معاشرے چوں نکل کے آ کے مسجد دے اندر تساں نماز نہیں دسو، نماز تساں پڑھ رہے ہو، تے نبی کریم فرما سن میرا معراج عرش کریم تے ہویا ہے، میرے کو چھڑی یوسف دی اتنا جدائی بھی برداشت نہیں تھی دی کہ اتھوں اٹھ کے تواڈے نال ٹر پوے بھیڑیے شیڑیے دی گل ایتھے کوئی نہیں ہوگا ہے پہلی گل یعقوب علیہ السلام کرن دین تے فرماندے نا انی لیحزنونی ان تذهبوا به اللہ نے کوئی وکھرے بلا کے محبت دے دل وچ پا دتے ہیں حضرت یعقوب علیہ السلام دے دل وچ یوسف علیہ السلام دے پتراں دی محبت ویسے تے پیواں دے دل دے اندر ہوندی ہے تے بڑی عجیب جی ہوندی ہے اپنا دکھ سہندے ن تکلیف سہندے ن پر اپنی اولاد دی تکلیف تے دکھ نہ سہ سکدے تے نہ برداشت کرن دے اے ہوندی تے ہر کہے دے دل وچ پر یعقوب علیہ السلام دے دل وچ کوئی وکھری محبت اللہ نے پا دیتی کیونکہ دل دے اندر الفت تے پیار تے محبت دی کیفیت پیدا کرن والا کون ہے اللہ اللہ ایک ایک معاملہ شریعت دا اگر ویکھو تاں وہ واضح ہے کہ ہور دے اختیارات وچ اللہ نے کچھ نہیں دتا نہ تیرا اختیار نہ میرا نہ عربی دا نہ اجمی دا نہ اپنے دا نہ بگانے دا نہ مولوی دا نہ پیر دا نہ گدی نشین دا کہیں دا بھی کوئی اختیار نہیں ہر کوئی عاجز ہے ہر کوئی بے بس ہے ہر کوئی مگتا ہے ہر کوئی فقیر ہے ہر کوئی سائل ہے تو ضرورت ہے تو منگن فرشتے اسے کو منگن جنات اسے کو منگن انسان اسے کو منگن امیر اسے کو منگن غریب اسے کو منگن ہاں دستگیر اسے کو منگن غریب اسے کو منگن شاگلا اسے کو منگن اللہ کے پاک رسول فرماتے ہیں من لم یسأل اللہ یغضب علیہ اللہ کو منگدے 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 اگر بندہ پاس چکرے تو اللہ فرماتے ہیں میں ناراض ہوں منگو اسے کو لو اللہ ہو اللہ جڑا دیون والا ہے کہ یعقوب علیہ السلام دے دل وچ کوئی بیٹے دی فخری محبت اللہ نے پیدا کر دیتی ہے کہ فرماتے ہیں انی لیحزنونی ان تذهبوا به اس دا میری مجلس وچ اٹھ کے تواڈے نال ٹر پمنا اسے درجے دی جدائی وی میں یعقوب نہیں سہ سکدا میں نہیں سہ
کہ پتہ اللہ دے پاک پیغمبر روح کے اگر 40 سال کی جدائی آئی کھڑی ہے کتنے سال لگ گئی وہ تو بیٹھے آتے آن کہ میں کیا جدا تھوڑے نال چھڑا ٹور پمنا بھی برداشت نہیں کرے گا میں نہیں سہ سکتا پر اتنا من اللہ ہو اللہ اگر فرمان وا خاف ان یاکل حزے کو جنگل میں جو تو سمجھنا ہے کہ یہ نہ ہوگی کہ اس روح بھیڑیا نقصان پہنچا دے یہ ساری گلا باتیں ہو رہی ہیں پہ بہرحال طریقہ کار اختیار کر کے انہاں اتھوں یعقوب علیہ السلام کو جدا کر کے یوسف علیہ السلام کو خوہ دے اندر چ سٹیا واقعہ ہوتا رہا ہوتا رہا اندر چلتے رہے معاملے ایک جو اگاں ودھ امتحان آتا رہا امتحان آئے تے معراج ملتا گیا معراج خوہ دے اندر بھی ہویا معراج محل دے اندر بھی ہویا معراج جیل دے اندر بھی ہویا پر امتحان ترقی کرے دے گئے جیویں امتحان انتہا تے پہنچے اللہ نے ترقی تے معراج انج دتا ہے کہ جیلاں دی تاریکیاں چوں کڈ کے مصر دا بادشاہ بنا سبحان اللہ اللہ انج معراج دیندا ہے پہلے نماز پڑھو رب شان بلند ہوگی انج نہیں کسی نے کوئی نماز ہی بندہ نہ پڑھے کہ تو توقع تے تصور رکھی بندہ ہوئے کہ میری شان بڑی اونچی ہے بے نماز کی شان اونچی نہیں ہوتی اللہ اللہ بہرحال ہو گیا معاملہ خوہ دے اندر سٹے گئے جالے دے اندر بہائے نہ گئے خوہ دے اندر سٹے گئے قرآن دے لفظ القوہ القوہ القا دا معنی ہوتا ہے سٹنا جدائی ہو گئی 40 سال دا عرصہ گزر گیا بیٹھے رو لیا یعقوب علیہ السلام تے آخر انما اشکو بسی و حزنی الی اللہ تا جو او کہتا گیا تے او بھائی جڑے ہن یوسف علیہ السلام دے او آ گئے یعقوب علیہ السلام دے سامنے تے آکھن لگے ابا جی اجازت دیو اساں مصر شہر دے وچ گلا تے اناج گنن واسطے بننا ہے ٹھیک ہے نا پیغمبر ہی ہون تا گلے دی ضرورت ہوندی ہے اناج دی ضرورت ہوندی ہے تے جڑے آپ ضرورت مند ہوندے نو دوسرے دے مشکل کشا نہیں حاجت روا نہیں ہوندی گلا لاون واسطے بننا ہے جڑے ون کے مطالبہ کیتا ہے ہن سنو یعقوب علیہ السلام کے فرمان دے اللہ کریم دے پاک پیغمبر اپنے بیٹے نو حکم دے دنیا ملی اذهبوا فتحسسوا من یوسف واقعی شہر وچوں بادشاہ دے دربار وچوں لیکن ایتھوں گھر وچوں جڑے ویلے ٹرتے پئے تو اسے راستے کول وجہ ہے جڑے راستے دے اوتے میرا یوسف گم ہو گیا معلوم دے یعقوب علیہ السلام نے پتراں نوں گلے دی لگی ہوئی ہے تے یعقوب علیہ السلام دے دل چ یوسف دیاں جدائیاں تے فراق دیاں کہانیاں کھلوٹیاں اللہ دا پاک پیغمبر الکریم
چالیس سال گزر گیا پیٹے کی جدائی کے اندر پیٹے کے فراق
ਪੈਸੇ ਚਾ ਕੇ ਟੁਰੇ ਹਨ ਤੇ ਤੇਰੇ
صدق علی اتو تقدیر میرے اللہ دی ہستی تے مسکران دی رہی ہے کہ ایو جائے حال دے اندر لوگا نو لگ پتا بننا ہے کہ ارتا دے فیصلے کرنا لکاؤنے شاہیاں تے بعد شاہیاں عطا کرن والا کاؤنے تے ہاتھ بنوا کے خیراتا بنوا مردے منوا مردے فیصلے کرن والا بھی کاؤنے تصدق علینا صدقہ جا کرنا ساڈے اُتے خیرات چلے سانوں تے انداز وی عجیب رکھی کھلوتے جیوے فقیر کہے دیوان والے کولوں وج کے منگدا ہے تے ڈاڈا مجبور ہوندا ہے فقیراں دا یار میرا زور تا کوئی نہیں زور کوئی نہیں اللہ دے نام تے منگدا پیاں مینو اللہ دے نا تے دے چا میں تینوں بدلا بھی نہیں دے سکتا تینوں بدلا دے والا کون ہے اللہ آپ تینوں دے سی بدلا جیوے فقیر دنیا دا خیرات منگدے ہوئے جدی گل کرے تا اج یوسف نو خوہ دے اندر سٹن والے وی او جہ آدمیاں کر کر کے آدے کھلوتن سانو اللہ دے نا تے دے اللہ تینوں آپ بدلا دے سی ساڈی طاقت نہیں بدلا دیوان دی جڑے گل انہاں نے کیتی ہے اللہ دے پاک پیغمبر یوسف علیہ السلام فرماندن حال علم تم لیکن یوسف علیہ السلام کو گل دسی اسے واسطے نہ دسی آئی کہ تو پابندی لاون والے نے پابند کیتا ہا مسئلہ یہ سمجھایا کہ میں اگر پابند جا کرا تو میری پابندی نبی بھی نہیں توڑ سکتے اللہ اللہ حضرت مریم دو تے پابندی لائی ہے نہ اللہ پابندی اما ترہینا من البشر احدن فقولی انی نظرت للرحمن صوماً فلن اکلم الیوم انسیا اللہ فرمایا پوتر چاہ کے اپنے علاقے پرون جو لیکن اگر سامنے کوئی بندہ آوے تے تواڈے کول کوئی گال پوچھے تے اشارہ کر کے آکھنا ہے انی نظر تو الرحمان سومن میں اللہ دے نام دا چپ دا روزہ رکھیا ہوا ہے من بولن دی اجازت اللہ ہو اللہ اے پیغمبر دی ماں پر اللہ پابندی لائیے تے اپنی مرضی نال کول نہیں سکدیاں اے علیحدہ گل ہے جو 15ویں صدی دے اندر مخلوق مشکل کشا تھی گئی ہے تے حاجت روا بن گئے لوگ تے نفع تے نقصان دے مالک بن گئے اللہ دے نبی تے نبیاں دیاں ماں ماں اونچے پابند رہیاں جیویں اللہ نے پابند کر کے رکھے ہے اللہ ہو اللہ پابندی دے اندر اللہ دا پاک پیغمبر اج دا ڈی او جی اپ آندا ہے کہ اللہ فرماندا ہے معاملہ واضح کر میرا پیغمبر تا کہ انہاں نوں پتہ لگ ونجے جڑے ویلے انہاں آکھیا اللہ تینوں آپ بدلا دے سی یوسف علیہ السلام فرماندا ہے حلال بادشاہ کے چہرے دو
نعمت منگنی ہے تاں اللہ کولو، جے آئی ہوئی نعمت مننی ہے تاں وی اللہ دی طرف مننی ہے۔ جے ویلے اللہ دے پاک پیغمبر دے آ دیتا ہے انا یوسف بھاضا اخی، میں یوسف ہاں تے میرا بھائی کری امین، او تھلے کھلوتا ہے میرا آقا جڑ کر لگ جائے تے حیران پے او تن واہ واہ، بلے بلے اے مقام تے مرتبہ اے نعمت تینوں ملی ہے، مقام تینوں ملیا ہے، اللہ سمجھ کے نماز پڑھ لیں۔